جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان، پڑھتے نے بچے تھے رب دا قرآن، جامع رحمانیہ ادارہ علی شان، جامعہ دے وچ اج جلسہ پیارا ہے، جامعہ دے وچ اج جلسہ پیارا ہے، دوروں دوروں لوگ آئے عجبی نظارہ آئے، دوروں دوروں لوگ آئے عجبی نظارہ آئے، ہر پاسے دستی عوام ہی عوام، جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان۔ توجہ کرو میں کیوں نہ کہنا جاواں، شہر کنگن پور دی عظیم درسگاہ، شہر کنگن پور دی عظیم درسگاہ، اس درسگاہ اتے راضیوں الہ، اس درسگاہ اتے راضیوں الہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد
انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون قال النبي صلى الله عليه وآله وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. ہر قسم دی حمد و ثنا، تعریف، تحلیل، کبریائی، یکتائی، بادشاہی، شہنشاہی، وڈیائی دے لائق اللہ رب العالمین دی ذات ہے، اور بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. عزیز بھائیوں، بزرگوں، دوستوں، سورہ حشر اور 28واں سپارہ، سورت دا نام سورہ حشر، اور اس سورت دے اندروں میں تسا حباب دے سامنے ایک آیت اللہ دے قرآن چو تلاوت کیتی ہے، جن دے اندر اللہ رب العالمین اپنے قرآن دی شان، قرآن پاک دی عظمت، قرآن پاک دے مقام نو بیان فرما رہے ہیں. اللہ رب العالمین نے اس کتاب دے شروع اندر بیان فرمایا ہے ذالک الکتاب لا ریب فیہ. اور دنیا کائنات والو، اس کتاب قرآن پاک دے اندر غلطی تا دور دی بات ہے. اس کتاب دے اندر شک و شبہ والی بات نہیں، اور اللہ رب العالمین نے اس کتاب نو کتنی شان اور عظمت عطا فرمائی ہے. دنیا دی کوئی بھی کتاب لے لو، دنیا دے اندر رہ کے انسان اردو دی کتاب پڑھی جائے، انگلش دی کتاب پڑھی جائے، کیمسٹری دی کتاب پڑھی جائے، ہندی دی کتاب پڑھی جائے، اور جناب فزکس پڑھی جائے، دنیا دی قرآن تو علاوہ جڑی بھی کتاب پڑھے گا ان دے نامہ اعمال دے اندر نیکی نہیں لکھی جائے گی. جس وقت قرآن دا ایک حرف پڑھے گا، اللہ دے نبی فرماندے نے اللہ ان دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں درج کر دیں گے. 10 نیکیاں لکھیاں جان گیاں. اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او دنیا والے ہو جیڑا بندہ قرآن پاک دا ایک حرف پڑھے گا اللہ ان دے نام اعمال دے اندر 10 نیکیاں لکھ دیں گے فرمایا الف لام میم او کائنات والے ہو جڑا بندہ الف لام میم پیار محبت نال پڑھ لوے گا اللہ ان دے نام اعمال دے اندر 10 نہیں بلکہ 3 نیکیاں درج کر دیں گے فرمایا الف ایک حرف ہے لام دوجا حرف ہے اور میم تیسرا حرف ہے جڑا بندہ الف لام میم پڑھے گا اللہ ان دے نام اعمال دے اندر 3 نیکیاں لکھ دیں گے آنا ذرا قرآن دی عظمت ہے قرآن دا مقام دیکھنا اللہ دے پاک پیغمبر فرماندے نے او دنیا والے ہو جس طرح بندہ دنیا دے رہ کے جنج لوہے نا لوہے تے پانی پہ جائے لوہے تے مٹی لگ جائے لوہے نو زنگ لگ جاندہ انج بندہ گناہ کردہ بندے دے دلان دے بھی زنگ لگ جاندہ اللہ دے نبی نے اپنے صحابہ نو دسیا میرے صحابہ دلان تو زنگ لان والیاں 2 ہی چیزاں نے دلان تو زنگ لان والے 2 ہی آلے نے پہلا اللہ کیڑا فرمایا قال کثرت ذکر الموت جیڑا بندہ موت نو زیادہ یاد رکھدا ہے موت نو ہمیشہ اپنے سامنے رکھدا ہے موت نو بلاندا نہیں اللہ رب العالمین اس بندے دے دلان دیاں میلاں اتار دیندے نے دوسرا کیڑی قسم ہے دوسرا اللہ کیڑا وتلاوت القرآن جیڑا بندہ قرآن کثرت نال پڑھدا ہے جڑا بندہ قرآن زیادہ پڑھدا ہے قرآن زیادہ پڑھن نال بھی اللہ دلان دیاں میلاں نو اتار دیندے نے آ ذرا ایک نبی دے صحابی نال تیری ملاقات کرا دیا اے نبی دا صحابی کون ہے اندہ نا طفیل بن عمر دوسی ہے اے دوس قبیلے دا رہن والا دوس قبیلے دا چودری ہے اللہ اکبر اللہ اے جس وقت آمنہ دلال علیہ السلام نے اپنی نبوت دا اعلان کیتا اللہ دے نبی نے جس وقت نبوت دا اعلان کیتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جس وقت نبوت دا اعلان کیتا ہے اس وقت طفیل بن عمر دوسی جیڑا ہے اپنے قبیلے جو چلدا ہے میں مکے دے حالات دا جائزہ دلانا مکے دے حالات دا جائزہ لا مکے دے اندر ایک نوجوان ہے جن نے نوائی دین کر دیتا ہے جس وقت ان دی بات کسے دے کان اندر پہ جائے وہ بندہ ان دا ہی بن جاندہ ہے اپنے والدین نو چھڑ دیندہ اپنے رشتے داران نو چھڑ دیندہ اپنے کنبے قبیلے تو دور ہو جاندہ وہ بندہ اوندہ ہی بن جاندہ اے جناب اپنے قبیلے جو چلے مکے دی سرحد جو پہنچ دا مکے دے بڑے بڑے کافر جڑے نے ابو جال بھی کھڑا اتبا شہبہ بھی کھڑے نے بھائی بھی کھڑا بڑے بڑے کافر کھڑے نے اے جناب کہندے نے طفیل تو ساڑھے علاقے دے اندر آیا ہے ساڑھے ملک دے اندر آیا ہے لیکن یاد رکھ لے ایک ایہو جا نوجوانی نا جندی بات دے اندر ناصر ہے معاذ اللہ جندہ جادو ناصر کردہ اگر ان دی بات تیرے کان دے اندر چلی گئی تو اپنے بچے نو چھڑ دیویں گا اپنے رشتے داران تو دور ہو جاویں گا اپنے کنبے قبیلے نو
چھڑ دے گا اللہ اکبر اللہ لہذا تو کی کم کرنا اندے متھے نہیں لگنا اندے سامنے نہیں آنا اس بندے نے کی کم کیتا ہے روئی پکڑیے آپ نے کنہ چپا لیندہ رات بھی جنگلہ چکٹ رہا ہے دن بھی جنگلہ چ گزار رہا ہے کہڑے اس نوجوان دے نال ملاقات نہ ہو جائے کہڑے ان دے نال آمنا سامنا نہ ہو جائے کھرے ان دے نال ملاقات نہ ہو جائے اللہ اکبر اللہ اے جناب ایک دن بیٹھا بیٹھا سوچی پہ گیا تو فیل تو دا پڑھیا لکھے ہیں تو دا اپنے قبیلے دا شاعر ہے تو دا اپنے قبیلے دا عدیب ہے تو اپنے قبیلے دا چودھری دے سردار ہے تو فیل جا کے ان دی بات سننا اگر سمجھ آ جائے تے من لیں تو فیل نہ سمجھ آ جائے تے ان دی بات نو رد کر دیں تو فیل رات دا ٹائم اٹھ بندہ چل دا بیت اللہ دے اندر آ جاندہ پچھلی رات دا وقت ہے ادھر آمنہ دلال علیہ السلام بھی نماز تہجد پڑھنے واسطے آئے نے تہجد پڑھے کر میرے ویرا تہجد دے بڑے فائدے نہیں دیکھ اللہ دے پاک پیغمبر فرمان دینے آفز السلام وآتم الطعام واسیل الارحام وصلو والناس نیام اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ اسلام نو عام کردہ دوسری چیز وآتم الطعام جڑا بندہ غریبہ مسکینہ نو کھانا کھلاندہ تیسری چیز واسیل الارحام جڑا بندہ سیلا رحمی اختیار کردہ جڑا بندہ رشتہ داریاں توڑدہ نہیں بلکہ رشتہ داریاں نو جوڑدہ ہے اور چوتھی چیز وصلو والناس نیام پچھلی رات اٹھ کے تہجد پڑھ دے اللہ فرمان کے تدخل الجنت بسلام اے میرے بندے تو تہجد پڑھ دا رہا جا جنت اندر سلامتی نالی داخل ہو جا وَوَلَزَّتِ رَادَ کھلونے دیم وَوَلَزَّتِ رَادَ کھلونے دی ہاتھ بن کے قادی ہونے دی وَوَلَزَّتِ رَادَ کھلونے دی ہاتھ بن کے قادی ہونے دی اور ڈگ سجدے عاجز ہونے دی وَوَلَزَّتِ شیش جھکانے نو ربا دے دیدار دیوانے نو گت خیر ملانگ مزدانے نو اللہ دے نبی تہجد پڑھ رہنے تہجد دے اندر اللہ دے نبی قرآن دی تلاوت کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام قرآن پڑھ رہنے تے سورہ سجدہ شروع کر دینے اللہ دے نبی سورہ سجدہ پڑھی جا رہے ہیں تے طفیل بن عمر دوسی دوست قبیلے داران والا اے جناب قرآن سنی جا رہے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام جڑے نے جس وقت قرآن پڑھ دے جس وقت سجدے دی آیتے آئے نے تے اللہ دے پاک پیغمبر سجدے دے اندر چلے جاندے نے تے طفیل بن عمر دوسی جڑا اے بھی جناب اپنے کنا چو روئی کردہ تے اللہ دے نبی دے نالی اپنا سر ٹیک دیندہ کی سنے قرآن سنے
قرآن دے لفظاں تے غور کیتا تے قرآن نے اپنی تاثیر وکھائی ہے، قرآن نے اپنا رنگ وکھایا۔ تو فیل بن عمر دوسی جیڑا اے جناب اللہ دے نبی دے نال قرآن جڑا سنی جا رہے ہیں تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جڑے نے اے تہجد پڑھ رہے نے۔ اللہ اکبر اللہ۔ آ میرے دوستا پیارے پیغمبر علیہ السلام کدے سورہ سجدہ پڑھ دینے، کدے اللہ دے نبی سورہ یاسین شروع کر دیندے نے، پڑھی جا رہے نے، تلاوت سنی جا رہے ہیں تے آہستہ آہستہ اپنے کنا چوروئی کردہ جا رہے ہیں۔ اللہ دے نبی تہجد تو فارغ ہوئے نے، انج ٹر پہ اپنے اجرا مبارک نو جا رہے ہیں تو فیل بن عمر دوسی بھی اٹھ بندہ اپنے کپڑے چاڑ دا اللہ دے نبی دے پیچھے ٹر پیا، کہندا سونے نبیا ذرا میری بات سننا۔ اللہ دے نبی نے مڑ کے ویکھیا، آقا فرماندے نے تو فیل پیارے گنجان ہویا، کہندا اللہ دے نبی جی جیڑا کلام بیت اللہ چرات پڑھ رہا ساجے او میں نو زبارہ سنا دے ہو۔ اللہ دے نبی پھر سورہ یاسین نو شروع کر دیں دینے، اللہ دے نبی پڑھ دینے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم۔ آقا قرآن پڑھ دینے، قرآن رنگ وکھاندا تو فیل بن عمر دوسی کی کہندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ کلمہ پڑھ دے میرے نبی دا مرید بن جاندہ۔ میرے دوست دا قرآن نو اللہ نے عظمت دیتی ہے، قرآن نو اللہ نے نشان بخشی ہے۔ جڑا قرآن سن لیندہ یا قرآن پڑھ لیندہ اللہ دلان دیاں پرانیاں محلہ اتار دیندے نے۔ آنا ذرا اے دا قرآن دی عظمت ہے، جڑا قرآن پڑھ دا، جڑا اپنا تعلق قرآن نال جوڑ لیندہ اوندہ جناب انہوں اللہ کنیا عزتہ نال نواز دینے۔ آج ذرا میرے نبی دی حدیث ذرا نوٹ کر لیں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے نبی فرماندے نے ایک بندہ جیڑا اے فوت ہو جاندہ تے اللہ دے نبی ایندہ نماز جنازہ بھی پڑھ دینے تے بڑیاں زیادہ دعاواں کر دینے۔ اللہ دے نبی اینیاں رو رو کے ان دے جنازے چا دعاواں مانگ دینے۔ اللہ اکبر اللہ۔ جنازے تو فارغ ہوئے، اللہ دے نبی نے روشنی دا انتظام کیتا، اللہ دے نبی لاٹن پکڑ لیں دینے اوندے جناب جنازے دے نال ٹر بندے نے۔ جس وقت لاحت دے اندر اتارن لگے نے، قبر دے اندر اتارن لگے نے، اللہ دے نبی نالے قبر جو اتار دینے، نالے آقا روئی جا رہے نے تے اکھاں جو آنسو بہائی جا رہے نے۔ اللہ اکبر اللہ۔ جس وقت مٹی پا دیتی ہے اللہ دے نبی اندھی قبر دے کھڑے ہو گئے نے، آقا رو رو کے دعاواں منگی جا رہے ہیں۔ کسے نے پوچھا میرے پیارے پیغمبر جی اے بندہ جندہ جنازہ بھی بڑا لمبا پڑھایا ہے، جندے واسطے دعاواں بھی بڑیاں مغفرت دیاں منگیاں نے، اللہ دے نبی جی پھر تسی جنازے نال چل کے آئے ہو، اللہ دے پاک پیغمبر جی پھر جس وقت دفنا دیتا گیا
سونے نبی پھر تو رو گئے پھر آنسو بہا گئے اللہ دے نبی جی اندے تے دعاواں کر رہے اندی کی وجہ اللہ دے نبی جی بندہ کون ہے آقا اندہ کیڑا عمل تینوں پسند آ گیا اللہ دے پاک پیغمبر کی بیان فرمان دینے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ اے بندہ کوئی عام بندہ نہیں ہے اے بندہ کوئی پنڈ دا چودھری نہیں ہے اے بندہ کوئی سردار نہیں ہے اے بندہ کوئی وزیر نہیں ہے اے بندہ ہوئے وَتَاللَّهِ لِلْقُرْآنِ جیڑا دنے بھی قرآن پڑھ دا جیڑا رات بھی قرآن پڑھ دا جیڑا جناب دوپہر نو بھی قرآن پڑھ دا جن نے اپنا تعلق قرآن دے نال جوڑے ہے اس وجہ تو میں اندے واسطے رو کے بخشش دیاں دعاواں کر رہے ہیں کنی عزت ملی ہے اینی عزت جڑی ہے دیکھ میرے دوستا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمان دینے نا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین اللہ دے نبی فرمان دینے اللہ قومانو عزتاتا فرمان دینے اس قوم نو اللہ عزت نال نواز دینے جیڑی قوم قرآن پڑھ دیئے تے قرآن نو اپنے اوپر نافذ کر لین دینے اللہ اس قوم نو عزتاتا کر دینے جیڑی قوم قرآن نو پسے پوچھ ڈال دین دیئے جیڑی قوم قرآن دے عمل نہیں کر دی تے اللہ رب العالمین اس قوم نو دنیا تے ذلیل و رسوا کر دینے آنا ذرا کتے لکھیا سورہ طٰہٰ اللہ رب العالمین نے فرمایا اللہ فرمان دینے وَمَنْ آرَزَانْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً زَنْقًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ اللہ دا قرآن کی کہہ رہے ہیں اللہ رب العالمین فرمان دینے جیڑی قوم قرآن تو اعراض کر دیا جڑے اللہ دے ذکر نو چھڑ دین دینے اللہ رب العالمین فرمان دینے میں اس نو دو سزاواں دینا ایک دنیا چ سزا مل دیئے ایک کل قیامت نو ملے گی اللہ جی دنیا چ کی ملے گا اللہ فرمان دینے فَإِنَّ لَهُ مَعِيشَةً زَنْقًا اللہ فرمان دینے میں اس قوم دی معیشت نو اس قوم دی تجارت نو اس قوم دے کاروبار اس قوم دیاں فیکٹریاں دا نظام جیڑا ہے اس قوم دے کارخانیاں دا جیڑا نظام ہے اللہ فرمان دینے میں خراب کر دینا میں اس قوم نو تباہ برباد کر دینا اے تا دنیا جو سزا ملی ہے اللہ قیامت نو کیڑی سزا دیں گا اللہ دا قرآن کی کہہ رہے ہیں اللہ فرمان دینے وَنَحْشُرُهُ یوم القیامت اعمیٰ اللہ دا قرآن کہہ رہا ہے جس وقت قیامت دے دن قبرہ پڑھن گیا قبرہ جو انسان باہر نکلے گا اللہ اس بندے نو تبا اللہ اس بندے نو اکھاں تو نبینا کر کے قبر جو باہر کر دیں گے قیامت نو ان سزا ملے گی اللہ اکبر اللہ آزرہ قرآن والے دی کنی عظمت ہے قرآن پڑھنے والے دی کنی شان ہے میرے پیارے پیغمبر علیہ السلام غزوہ احد نا میرے نبی دے 70 صحابہ شہید ہو گئے اللہ دے نبی جس وقت
اپنے صحابہ دی تدفین کرن لگے نے اللہ دے نبی جس وقت اپنے صحابہ نو دفن کرن لگے نے اللہ دے نبی ایک قبر دی اندر دو تین صحابہ نو کٹیاں دفن کر رہے ہیں تے دفن کرن دا کی طریقہ اللہ دے نبی جس وقت قبر تیار ہوندی ہے اللہ دے نبی سب تو پہلے پوچھتے نے کہ اینا دو صحابہ جو سب تو زیادہ قرآن کنوں یاد ہے سب تو زیادہ قرآن کون پڑھنے والا ہے سب تو زیادہ قرآن نال محبت کون کرنے والا ہے نبی دے صحابہ جس میت والی اشارہ کر دیندے کہ اللہ دے نبی جی اے بندہ جیڑا اے صحابی جیڑا اے بہتا قرآن پڑھدا اے نو قرآن بہتا یاد ہے نا اللہ دے نبی سب تو پہلے قبر دے اندر اس صحابی نو دفن کر دینے اللہ اکبر اللہ پھر دوسرے صحابی نو دفن کیتا جاندا اے اس دا اے مقام کیوں ملے ایسے اللہ دے قرآن پڑھن دی وجہ نال اللہ دے قرآن نال محبت کرن دی وجہ نال اللہ نے اس دا نال نوازے ہے آنا دوستا ذرا توجہ کرنا حضرت عمر رضی اللہ تعالیٰ امیر المومنین جناب عمر اینا دا دور خلافت اللہ اکبر اللہ اینا نے ایک قبیلے دا اور جناب ایک گورنر بنانا ہے اور ایک جناب قبیلے دا سربراہ بنانا ہے ایک قبیلے ایک لشکر دا اس جناب قبیلے دا کمانڈر بنانا ہے تے اللہ دے نبی دے صحابی حضرت عمر نے کنو کمانڈر بنایا ہے ابن ابی ابزہ جڑا ہے انہوں جناب کمانڈر بنا دیتا ہے اس قبیلے دا سردار بنا دیتا ہے نبی دے صحابہ کہن لگے عمر پیارے جنو اس قبیلے دا سردار بنایا جنو اس قبیلے دا کمانڈر بنایا اے عمر پیارے اے تا ایک غلام بندہ اے تا ایک غریب بندہ انہوں کیوں بنا دیتا حضرت عمر نے کی جواب دیتا کہندے نے او لوگو اے میرے نبی دے صحابہ اے جنو میں کمانڈر بنایا غریب دا ضرور ہے اے بندہ غلام دا ضرور ہے لیکن یاد رکھ لو اس غلام نو سب تو زیادہ قرآن یاد ایک قرآن نو زیادہ جاندہ ہے قرآن نو زیادہ جاندہ ہے قرآن نو زیادہ پڑھدا ہے اس وجہ تو میں اس قبیلے دا کمانڈر بنا دیتا اللہ اکبر اللہ آج دا بندہ ہر بندہ چاہتا ہے میں نو عزت مل جائے شمیم جناب کوئی الیکشن لڑدا ہے ان دا بھی مقصد ہے کہ میں نو عزت مل جائے اگر کوئی بندہ جناب وزیر بندہ ان دا بھی مقصد ہے کہ میں نو دنیا تے عزت مل جائے لیکن یاد رکھ لو اے دنیا دیا وزارتا اے دنیا دیا صدارتا اے دنیا دے جناب عہدے اے دا جناب اور ہمیشہ واسطے عزت نہیں ہے حقیقی عزت پوچھنا چاہنا ہے حقیقی عزت ہے اللہ دے نبی نے فرمایا خیرکم من تعلم القرآن وَعَلَّمَهُ اور دنیا والے ہو دنیا دا بہترین ہو انسان ہے جڑا قرآن سکھ دا تے قرآن نو اگے سکھا دیندہ او دنیا دا بہترین انسان ہے اللہ اکبر اللہ قرآن اور میں تیری کیڑی کیڑی عظمت نو بیان کرا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دے نبی فرماندے نے جس جگہ قرآن پڑھیا جائے جس جگہ قرآن دی تلاوت کیتی جائے جس مجلس اندر قرآن پڑھیا جائے جس بستی اندر قرآن پڑھیا جائے جس قبیلے اندر قرآن پڑھیا جائے جس بازار اندر قرآن پڑھیا جائے اللہ دے نبی نے فرمایا او جگہ دے اللہ دے رحمت دے فرشتے اسمان تو اتر کے قرآن سنیا کر دینے بخاری دے ایک حدیث ذرا نوٹ فرما لے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا صحابی جندہ نا
اسید بن حزیر کو رضی اللہ تعالی عنہ، اور اے میرے نبی دا صحابی ایک دن نہ قرآن پڑھ رہا، سورہ بقرہ دی تلاوت شروع کی تھی ہے، اپنے بیٹے یحییٰ نو نال لٹایا ہے، نال اپنی سواری گھوڑے نو بنے ہے، قرآن پڑھی جا رہے ہے، گھوڑا اچھلدا ہے، گھوڑے دے اندر شوخیاں آ جاندیاں نے، گھوڑا کودنا شروع کر دیندا ہے۔ تے حضرت اسید فرماندے نے میں قرآن دی تلاوت بند کر دینا، اس وجہ تو کرے گھوڑا اچھلدا میرے بیٹے یحییٰ تے نہ چڑھ جائے۔ جس وقت قرآن دی تلاوت بند کرنا میرے گھوڑے دیاں شوخیاں ختم ہو جاندیاں نے، میرے گھوڑے اچھلنا کودنا ختم کر دیندا ہے، میرا گھوڑا بالکل صحیح سلامت رک جاندا ہے، اور میں آسمان دی طرف کی وینا، جس وقت قرآن پڑھنا ایک نورانی تبش ہے جڑا جگمگ کر رہا ہے، زمین دی طرف آندا ہے، قرآن دی تلاوت بند کرنا وہ پھر اوپر نو چڑھنا شروع ہو جاندا ہے۔ صبح ہوئی میں اللہ دے نبی دے کول آیا، ساری رات دا واقعہ سنایا ہے۔ اللہ دے نبی فرماندے نے اے میرے اسید اگر تو صبح تک قرآن پڑھدا رہندا تے دنیا تے جیڑے فرشتے تیرا قرآن سنن واسطے آ رہے سن، جیڑے فرشتے اتر رہے سن، اے صبح تک اونج بیٹھے رہندے تے ہر بندہ فرشتیاں نو تیرا قرآن سندے ویکھ لیندے۔ پتہ ہے لگیا جتے قرآن پڑھیا جائے اللہ دے رحمت دے فرشتے آیا کردے نے، اللہ دے رحمت دے فرشتے اتریا کردے نے۔ دیکھ میرے ویرا قرآن چ کنی اللہ نے پاور رکھی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے، اللہ رب العالمین نے فرمایا اے میرے لاڈلے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا آج رات ابو بکر نو نال لے لو، مکیوں مدینے ہجرت کر کے چلے جاؤ، کیوں مکے والے تونوں بڑا ہی تنگ کر دینے، مکے والے کدے میرے نبی نو معاذ اللہ مجنون کہندے نے، کدی معاذ اللہ جادوگر کہندے نے، کدے نبی دے رستے دے اندر کنڈے کھلار دیتے جاندے نے، کدے میرے نبی دے سجدے دی حالت اندر اوپر اوجریاں رکھ دیتیاں جاندیاں نے، کدی میرے آقا علیہ السلام دے گریبان چ کپڑا پا کے انہوں جناب وٹ دیتے جاندے نے۔ اللہ اکبر، اللہ دے نبی ابو بکر دے گھر آ رہے نے، دوپہر دا وقت ہے تے اللہ دے نبی ابو بکر دے گھر جا رہے نے رضی اللہ تعالی عنہ، تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ جس وقت اللہ دے نبی نو دیکھیا آپ جلدی نال دوڑ دے نکلے نے، کہندے نے آقا اج کیویں دوپہر دے وقت آن ہویا، سونے نبی تسی پیغام بھیج دے ابو بکر توڑا دیوانہ توڑے کول پہنچ جاندا۔ اللہ دے نبی فرماندے نے ابو بکر پیارے آج اللہ نے میری ڈیوٹی لا دیتی ہے، ابو بکر دے گھر چل کے جانا، ابو بکر نو جا کے تیار کرنا۔ اللہ ابو بکر فرماندے نے اللہ دے نبی جی کیا واقعی اللہ نے میرا نام لیا ہے نا؟ فرمایا ہاں ابو بکر اللہ نے تیرا نام لے کے کیا۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اینی بات کہیے ابو بکر خوشی دے اندر اینا آئے، کہندے نے واہ ابو بکر تو چل رب دی زمین دے رہا، تیرا رب اسمان دے تیرا نام منتخب کر رہا۔ اللہ انہیں خوش ہوئے، خوشی نالکاں جو آنسو آ جاندے نے، ایک رونا صدمے دا، ایک رونا پیاریاں دی جدائی دا، ایک رونا چیز دے گم ہو جاندہ، لیکن اے رونا اے خوشی دا رونا آیا، خوشی نہ لکھا جو پانی آ جاندہ۔ ابو بکر جناب رو پندے نے، آنسو خوشی نہ لٹک پندے نے،
اللہ اکبر اللہ رات دا ٹائم ہے اللہ دے نبی اپنے ساتھی ابو بکر نو لے کے نکلے نے باہر کی ویکھیا اینا ظالماں نے پیرے لا چھڈے نے اینا نے تلواراں پکڑیاں نے اینا نے رستے بند کر دیتے نے اللہ دے پاک پیغمبر کی فرماندے نے کہندے نے اللہ اینا ظالماں نے راہ بند کر لینے عرشان دے ربا اینا دیا تلواراں بھی میں آنا جو بار نے اللہ میں کس طرح گزرا اللہ رب العالمین نے کی فرمایا اے نہیں کیا کہ میرے نبی اینا دا مقابلہ کرنا اے نہیں کیا میرے نبی تمہیں تلوار پکڑ لے نہیں بلکہ کی کیا فرمایا کیا میرے لاڈلے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے نبی تسی ایک کام کرو فرمایا مٹی جڑی ہے اپنی مٹھیاں جلالا سورہ یاسین پڑھ کے اینا ظالمہ وال تسی سڑ دیو میں رب اینا دیا کھاتے پردہ پا دیوانگا اللہ اکبر اللہ میرے آقا نے یہ مٹی مٹھیاں چپائی ہے تے کی پڑھ دینے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اللہ دے نبی قرآن پڑھ دینے سورہ یاسین نو تلاوت کر دینے تے انج مٹی انہا کافرہ وال سڑ دینے اللہ انہا دیا کھاتے پردہ پا دینے کسی نے بڑی پیاری زبان جگیا کسی نے بڑی پیاری زبان جگیا مٹی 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 جا بڑی پیارے نے ایتا یاسین دیا پڑیا سہارے نے کافر ول سٹی انے ہوگا سارے نے نکل گئے دونوں کر دے حمد قدیر دی جو گون زندی ڈٹی جگان دے پیر دی اللہ دے نبی نے قرآن پڑھیا دے قرآن پڑھ کے اینا کافرہ وال مٹی سٹھی ہے اللہ نے اکھا تو نبی نہ کر دیتا ہے ہائے ہائے ذرا ایک حدیث ذرا نوٹ فرما لینا میں آخری حدیث بیان کر کے اپنی بات نو ختم کرنا وا اللہ دے پاک پیغمبر نے فرمایا جس وقت لوگ اللہ دے قرآن دے عمل نہیں کرن گے اللہ دے قرآن نو جناب پسے پوئی ڈال دیں گے پھر اللہ رب العالمین اس قوم دے فتنہ دی بارش نازل کر دیں گے ہائے اللہ آنا ذرا نبی دی حدیث کو لو پوچھنے اللہ جی کیڑے فتنے آن گے جڑی قوم تیرے قرآن نو پسے پوئی ڈال دے گی نا اللہ دا قرآن کی کہہ رہے اللہ دے نبی کی فرمان دینے فرمایا الامارت الصفحہ پہلی دا انہاں دے جناب فتنہ اے آئے گا اللہ انہاں دا بادشاہ انہاں دا حکمران انہاں دا والی اس بندے نو بنا دیں گے جڑا بندہ حکمرانی کرن دے نا اہل ہوئے گا اللہ اکبر اللہ جو لوگ قرآن کو لو دور ہوندے جان گئے قرآن نو پسے پوئی ڈال دے جان گئے اللہ اکبر اللہ اس قوم دی حالت ویک کے اللہ دوسرا فتنہ بھی اتار دیں گے فرمایا اس وقت دے نوجوانہ دی اللہ اصلی روحانی قوت نو ختم کر دیں گے نوجوان دے سامنے لوگ بے حیائی نو دیکھن گے نوجوان دے سامنے لوگ برائی نو دیکھن گے نوجوان دے سامنے لوگ سودی کر
کاروبار کرن گے نوجوان دے سامنے لوگ جناب موسیقی سنن گے اللہ اکبر اللہ اے نوجوان گل اینی طاقت نہیں کہ اپنی زبان نالی انہوں گناہ تو منع کر سکے تیسرا فتنہ اللہ قوم دے اتار دیں گے وقتیت رحم اللہ اس قوم دیا رشتہ داریاں توڑ دیں گے پائی پائی دا دشمن بن جائے گا باپ بیٹے دا دشمن بن جائے گا بیٹا باپ دا دشمن بن جائے گا آج تھانے کچاریاں دی طرف ذرا نظر دا دوڑاؤنا کہ رے باپ مدعی بن کے کھڑا بیٹا مجرم بن کے کھڑا کہ رے جناب بیٹا مدعی بن کے کھڑا باپ جناب مجرم بن کے کھڑا کہ رے پائی پائی دے مقدمہ کر رہا ہے کہ رے قتل و غارت ہو رہی ہے نا اللہ اکبر اللہ رشتہ داریاں کیوں ٹوٹ گئی آنے اس وجہ تو کہ اسی اللہ دے قرآن نو پسے پوچھ ڈال دیتا ہے اللہ اکبر اللہ دے نبی فرمان دینے پھر اللہ اس قوم دی حالت ویک کے نا اللہ چوتھا فتنہ اتار دیں گے فرمایا وَبَيُّ الْحُكَمَ اس قوم دے فیصلے بک جان گے اس قوم دے جج بک جان گے اس قوم دے منصف بک جان گے ظالم دے مظلوم دا فیصلہ جج دے سامنے آئے گا اللہ اکبر اللہ فیصلہ کرنے والا منصف جیڑا ہے فیصلہ کرنے والا جج جیڑا ہے فیصلہ کرنے والا جیڑا چیف جسٹس ہے میرے بھائیو ذرا توجہ کرنا اپنے سامنے رشوت نو سامنے رکھ کے سفارش نو سامنے رکھ کے جان بوجھ کے فیصلہ غلط کر دے گا آج دے اس معاشرے دے اندر ساڑھے تھانے کچہریاں دا ذرا رون تلاؤنا ذرا کچہریاں دے اندر جا کے دیکھو دا سینا مظلوم بندہ جیڑا جن دے کول رشوت کوئی نہیں جن دے پیچھے سفارش کوئی نہیں اے در در دے تکے گھرے ہے جناب بار بار جج دے سامنے کھڑا ہوندہ جو بار بار جناب جج دے سامنے اپیل کردہ لیکن انہوں پھر بھی انصاف نہیں دیتا جا رہا جناب انہوں پھر بھی انصاف نہیں مل رہا کیوں ساڑھے جج بک گئے نے کیوں ساڑھے فیصلے بک گئے نے کیوں ساڑھے منصف بک گئے نے اس وجہ تو کہ اسی اللہ دے قرآن نو پسے پوچھ ڈال دیتا ہے اللہ دے نبی دی حدیث ہے اللہ دے نبی فرمان دینے او لوگوں قیامت دے نزدیک فرمایا جس وقت اللہ اے بھی فتنہ اس قوم سے نازل کر دیں گے اللہ اس قوم دے اندر قتل و غارت نو عام کر دیں گے نہ قتل کرنے والے نو پتہ چلے گا میں نو کیوں قتل کر رہا اس بیچارے دا کی گناہ ایندا کی قصور ہے میں کیوں انو قتل کر رہا وا نہ قتل ہون والے نو علم ہوئے گا میرا کی گناہ کیوں میں نو قتل کیتا جا رہا ہے اللہ اکبر اللہ اس قوم دی حالت ویکھ کے آسمان تو چھٹا فتنہ اتار دیں گے وہ فتنہ کی ہے لوگ قرآن اتے دیکھ کے پڑھن گے قرآن دی تلاوت دا کرن گے قرآن دے اندر سود دی حرمت دی آیات پڑھن گے قرآن پاک دے اندر جناب جوے دی حرمت دی آیات پڑھن گے قرآن پاک دے اندر جناب بدکاری زناکاری دی حرمت دی آیات پڑھن گے قرآن پاک دے اندر شراب نوشی دی حرمت دی آیات پڑھن گے قرآن پاک دے اندر جناب سودی کاروبار دی حرمت دی آیات پڑھن گے قرآن پاک دے اندر جناب چوری ڈکیٹی دیاں حدود دی آیاتاں پڑھن گے اللہ اکبر اللہ قرآن پڑھ کے مسجد جو باہر نکلے ہے اے جناب بندہ اے حاجی صاحب جیڑا اے جناب سودی کاروبار بھی کیتی جا رہا ہے اے حاجی صاحب جیڑا اے جناب دکان دے بے کے دھوکا فراڈ بھی کیتی جا رہا ہے اے قرآن پڑھ کے جناب شراب نوشیاں بھی کیتی جا رہا ہے اے قرآن دی تلاوت کر کے جناب دکان دے بیٹھ کے موسیقی بھی ویکھی جا رہا ہے اللہ اللہ قرآن پڑھے
گا، قرآن اوندے حلقہ تو تھلے نہیں گزرے گا۔ کی مطلب ہے؟ قرآن پڑھے گا لیکن قرآن دے عمل نہیں کرے گا، اس وجہ تو قرآن اوندی نجات دا ذریعہ نہیں بنے گا۔ اس واسطے میرے بھائی اور قرآن نال محبت کرو، قرآن پڑھیا کرو، قرآن دی تلاوت کیتا کرو، تو اللہ کے دعا ہے اللہ سنو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔